بسم اللہ الرحمن الرحیم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ نبی دا زمانہ بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ مدنی دی دید ہوندی، اکھیاں دی دید ہوندی، مدنی دی دید ہوندی، اکھیاں دی دید ہوندی، اکھیاں دی دید ہوندی۔ مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ میں میزبان ہوندا، سونا مہمان ہوندا، اسی میزبان ہوندے، آقا مہمان ہوندے، سونا مہمان ہوندا۔ کسے شام ساڈے گھر، کسے شام میرے گھر، مدنی دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو، زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو، جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا، چم چم سینے لاندا۔ راضی دیوانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ طیبہ دی گلی ویندا،
عثمان علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نالے دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا الیاس میں تارے جاندا جے طیبہ وچ مر جاندا اسی سارے تر جاندے مدینے وچ مر جاندے طیبہ وچ مر جاندے پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ ماہی انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے پہلی مرتبہ آج دی اس عظیم و شان فقید المثال سالانہ ندائے اسلام کانفرنس دے اندر حاضری دا موقع دیتا ہے میری مراد اس کانفرنس دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت بالخصوص مبلغ اسلام پیکر اخلاص برادر محترم بھائی ہارون یاسر بغوی حفظہ اللہ انہاں دے برادران احباب جماعت اللہ تمام دی محبت محنت کاوش اپنی بارگاہ عالیت قبول فرما لے تسی جنہیں احباب تشریف لے آئے ہو علماء کثیر تعداد اندر آئے اللہ ساریاں دی حاضری قبول فرما میرے ذمہ احباب جماعت نے جو موضوع لگایا وہ ہے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ سیرت آپ دے چند فضائل میں کوشش کروں گا کہ اپنے وقت دی پابندی کرتے ہویا چند معروضات بڑے سامنے عرض کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساری صحابہ عظمت اور شان والے نے مگر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میں اللہ تعالیٰ نے وکھرا مقام عطا کیتا ہے آپ مؤذن رسول دے نام تو مشہور نے اور اس قدر مشہور نے کہ موجودہ دور دے انگریزاں نے بھی آپ کی سیرت دے ناول لکھے نے کتابہ لکھے بلکہ میں ایک رسالے پڑھ رہا سی اسٹیلیا دے اندر جتنی مساجد نے اور جتنی مساجد دے اندر مؤذنین نے انہاں مؤذنہ نو بلال کہہ کے بلایا جائے کیونکہ حضرت بلال رضی اللہ عنہ مؤذن رسول دے نام تو اس قدر مشہور و معروف ہستی اللہ تعالیٰ نے آپ بڑیاں رحمتاں برکتاں نوازیا اسلام دے پہلے جڑے مسلمان سن نا 7-8 انہاں اندر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نام دی چاند لوگ ہی آپ کے ایمان نے آن کو پہلے مسلمان ہوئے سن حضرت ابو بکر صدیق سیدنا حضرت علی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہم اور نبی پاک علیہ السلام دے دیگر صحابہ حضرت عثمان غنی اور حضرت بلال حبشی حضرت مقداد حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہم سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمار بن یاسر اور انہوں نے والدین رضی اللہ تعالیٰ عنہم اجمعین چند لوگ ہی مسلمان ہوئے سن حضرت بلال رضی اللہ تعالیٰ پہلے مسلمان ہوئے اور آپ کی شان دا اندازہ اس بات کو لگا لو حدیث پاک اندر آندہ ہے ایک دن نا حضرت مقداد
بعد حضرت عمار بن یاسر اور دیگر صحابہ اور حضرت بلال رضی اللہ تعالیٰ بیٹھے سن تے کوڑوں حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ اجے اسلام نہیں سی لیا ایمان نہیں سی لیا کوڑوں گزر ہویا نا تے حضرت بلال فرماندے نے اے یہ ایک سردار ہے جڑا اجے تک ساڑی تلوار تو بچ گیا ایک سردار بچ گیا مکے آلیاں دا تو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے ویکھیا سنیا تے فرمان لگے بلال انج نہ کرو یار ہو سکتا اللہ انہوں ہدایت دے دے بوڑھا آدمی ہے ضعیف العمر ہے تسی مارن تے تلے ہو تو حضرت بلال رضی اللہ تعالیٰ اس گل تو ذرا خفا ہو گئے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ لگیا آپ نے فرمایا ابو بکر بلال ناراض کیتا ہی ویکھیں کتے رب ہی نہ ناراض ہو جائے اتنا شان ہے حضرت بلال حبشی رضی اللہ فوراً حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے حضرت بلال رضی اللہ تعالیٰ نے کڑو آکے معذرت کہ میری گال دا اگر تو انہوں غصہ لگیا ہے تو میں معذرت چاہتا اور حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمایا کرتے سن اللہ رحمت فرمائے ساڑھے سردار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے جنہاں نے اپنا مال خرچ کر کے سانو سردار بلال عطا کیتا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ حضرت امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ اپنا سردار کیا کرتے سن سید کیا کرتے سن اے مقام و مرتبہ ہے اے شان حضرت بلال رضی اللہ تعالیٰ ہر صحابی دی سیرت اندر تو انہوں ایک نمایاں پہلو نظر آئے گا جی میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی سیرت دا مطالعہ کرو تے آپ دی صداقت نمایاں نظر آئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی سیرت دا مطالعہ کرو تے آپ دی عدالت آپ دا عدل آپ تو انہوں نمایاں نظر آئے گا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی سیرت دا مطالعہ کرو آپ دی سخاوت آپ دا حیات انہوں نمایاں نظر آئے گا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دی سیرت دا مطالعہ کرو اور جتھے بڑے پہلو ملن گے اتھے تو انہوں آپ دی شجاعت آپ دی دلیری اور بہادری نمایاں نظر آئے گی اس سے طرح حضرت بلال رضی اللہ تعالیٰ دی سیرت دا مطالعہ کرو گے تے تو انہوں سب تو زیادہ استقامت نظر آئے گی استقامت دا پہاڑ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ آؤ ذرا چند معروضات سماعت فرماؤ اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے سونڈ والا پائی یہ دا تھوڑا شور کٹاؤ اللہ جلالہ بہت اچھا سونڈ ہے توڑا اللہ رب العالمین نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ولا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ رب العالمین فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ فرمایا وہ لوگ جنہاں کیا ساٹا رب اللہ ہے ساٹا مشکل کشا حاجت روا دستگیر غوث آدم غریب نواز رنج بخش گنج بخش ایک کائنات دا رب ثم استقامو پھر ڈٹ گئے سکیدے تھے استقامت اختیار کر گئے سکیدے تھے اللہ اکبر تتنزل علیہم الملائکۃ ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون مولا کریم فرماتے ہیں ایسے لوگ جڑے استقامت اختیار کر دینے جڑے اللہ دی وحدانیت دا اعلان کر دینے پھر اس عقیدے تے ڈٹ جاندے نے آندیاں آئیاں طوفان آئے ٹینشن آئیاں مصیبتاں دے سامنے کرنے پہ ایمان دا
دا سودا نہیں کر دے، اپنا ایمان نہیں بیچ دے، ایمان تو پیچھے نہیں ہٹ دے، عقیدہ تبدیل نہیں کر دے، مگر ڈٹ جاندے نے عقیدے تے، اللہ اکبر استقامت اختیار کر جاندے نے، انہاں تے اللہ دے فرشتے اتر دے نے، بشارتاں لے کے آندے نے، خوشخبریاں لے کے آندے نے، اللہ تخافو ولا تحزنو، فرشتے کہندے نے اللہ دے بندیا تو اللہ تعالی دی وحدانیت تے ایمان لے آندا ہے، پھر استقامت اختیار کیتی ہے، ہن دنیا دیاں ٹینشناں تو برداشت کر کے ڈٹیا رہیا عقیدے تے، اللہ تخافو ولا تحزنو، ہن تینوں کوئی خوف نہیں، کوئی غم نہیں، کوئی ٹینشن نہیں، نہ عذاب قبر دا خوف ہے، نہ حشر دیاں سختیاں دا خوف ہے، نہ جہنم دیاں ہولناکیاں دا ڈر رکھی، تیرے واسطے ٹینشن ہی کوئی نہیں، اللہ اکبر، بلکہ تیرے واسطے اللہ دا وعدہ جنت دا وعدہ ہے، اللہ نے تینوں جنت دا مہمان بنانا ہے، جنت دا شہزادہ بنانا ہے، اس واسطے میرے مسلمان بھائیو اللہ اکبر، اللہ تعالی دی جنت حاصل کرنا چاہتے ہو، اللہ رب العالمین دا پیار حاصل کرنا چاہتے ہو، دنیا آخرت دی کامیابی چاہتے ہو، پھر عقیدہ توحید تے ڈٹ جاؤ، رب دا کسی نو شریک نہ بناؤ، جویں میرے بلال حبشی رضی اللہ تعالیٰ نے مارا کھا دیاں مگر رب دا کسی نو شریک نہیں بنایا، لات نو ہی نہیں بنایا، منات نو ہی نہیں بنایا، عزت خبل نو ہی نہیں بنایا، پھر اللہ نے شام دیتا مقام دیتا، اللہ اکبر معزن رسول نو میرے پیغمبر جس غلام نو اللہ نے مقام عطا کیتا ہے، تے شام دا اندازہ سید کریمت لالو، اللہ فرما دے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوان، اللہ اکبر ذات محترم، اللہ فرما دے نے وہ لوگ جڑے سبقت اختیار کر گئے اللہ واسطے ہجرت کی تھی، پھر وہ مہاجرین نو سنبھالن والے انصار صحابہ، پھر انہاں دی اتباع کرن والے، انہاں دی حضرات محترم جڑے پیروی کر دیاں، انہاں نو وہد کے ایمان لے آئے، انہاں دے مطابق ایمان لے آئے، اللہ سارے تے راضی ہو گیا ہے، اللہ تعالی نے تے جنہاں گروہاں دا ذکر کیتا ہے، اسی انہاں تے راضی ہو گئے، انہاں وچوں پہلے گروہ دا نام جڑے سبقت اختیار کرن والے نے، تے سبقت اختیار کرن والیاں دے اندر جتھے میرے صدیق اکبر رضی اللہ تعالیٰ دا نام آندا ہے، جتھے سیدہ امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام آندا ہے، اوتھے میرے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا بھی نام آندا ہے، یعنی یہ نہیں سمجھو نا اوے میرا بلال دی شان والا ہے جنہ تیرا راضی ہویا ہے، انہاں وچوں پہلے نمبراں وچ بلال نمبر لے گیا ہے، اللہ اکبر، ایڈے مقام والا میرے نبی دا یار ہے، توجہ کرے آجے غور کرے آجے، اللہ تعالیٰ نے نوازیا میرے پیغمبر دے صحابہ نو، حضرت بلال رضی اللہ تندی گل سناما ایمان کی میں لے کے آئے، جب پہلے پہل جڑے صحابہ ایمان لے آئے، اور اندر حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ بھی ایمان لے آئے، رات دی طریقی دے اندر حضرت عمار نبی پاک نال ملاقات کریا کر دے، ایک دن ملاقات کر کے آ رہے نے، تے انہاں نو جناب مکے دے مشرکاں گرفتار کر لیا، تے لے کے ابو جہل تے کول امیہ کول آ گئے، اللہ اکبر کہن لگے پتہ لگیا جے سردارو اے عمار بھی اللہ تے نبی دا کلمہ پڑھدا ہے، ہیں ساڈے غلام تے گلاں اللہ تے رسول دیاں مندے نے، انہاں نے جناب حضرت بلال حبشی رضی اللہ عنہ بھی موجود نے، انہاں حضرت بلال نو کوڑا پکڑا دیتا، کہن لگے بلال اس جوان نو مار کوڑے، اس جوان نو سزا دے، حضرت بلال لگے ودے، اللہ اکبر، تے حضرت عمار کہن لگے بلال کال سن لے، میں اس نبی دا چان والا، اس نبی دے مدہ منن والا، اس نبی دا کلمہ پڑھن والا ماں، جڑا نبی آندا ہے کسے گورے نو کسے کالے تے کوئی فقیت نہیں، کسے آلہ نو کسے ادنا تے کوئی فقیت نہیں، کسے جگیردار نو کسے غریب تے کوئی فقیت نہیں، سارے اللہ دے ہاں برابر برابر نے،
اللہ کسے دے حسن نو نہیں ویکھ دے اللہ کسے دی چودر نو نہیں ویکھ دے اللہ تعالی کسے دی دولت نو نہیں ویکھ دے اللہ رب العالمین دے پیغمبر دی تعلیمات نے اللہ دے ہاں سارے ہی برابر نے اللہ دے ہاں عزت انہاں دی جڑے تقوی اختیار کر جان جڑے رب تو ڈر کے تے اللہ دے رسول دی مان کے زندگی گزارن حضرت بلال رضی اللہ تعالی نے جنوں ایک گل سنی نا تے دل موم ہو گیا امام دی چنگاری دل دی اندر اٹھی حضرت بلال رضی اللہ تعالی نے ماریا اللہ اکبر ہاتھ کمب کے گل سن کے تے جناب چھٹ دیتا زمین تے مارن والا اللہ اکبر ازار تے امیہ کہن لگا بلال اے ویکھنا کی پیاندا اے مینوں دس رہا ہے کہ تیرے میرے چ فرق ہی کوئی نہیں اٹھائے جناب اللہ اکبر ہتھیار تے مارے نو سزاواں دے اینو دس کے امیہ آقا اے میں غلام حضرت بلال رضی اللہ تعالی نے مارن تو انکار کر دیتا امیہ خفا ہو گیا حضرت بلال تے پہلی چنگاری امام دی اودوں پری سینے دے اندر تے دوسرا واقعہ کی پیش آیا حضرت بلال رضی اللہ تعالی فرماندے نے ایک دن میں انج کر کے نا اللہ اکبر پہاڑ دے دامن اندر امیہ دی بکریاں چراندا پیاں وا اللہ دے نبی بھی قریب موجود نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی قریب موجود نے حضرت ابو بکر کہن لگے بلال اے میرے کول اللہ دے نبی موجود نے اللہ دے رسول موجود نے تے سانو بھوک لگی ہوئی ہے بلال تھوڑا جا دودھ دے دے اسی پی لئیے دودھ پینا چاہنے ہاں حضرت بلال فرماندے نے سونےو انکار کرن نو دل نہیں کردا مگر میرے کول جنیاں بکریاں اس ویلے نے جو دودھ کوئی نہیں دیندی بکری اللہ اکبر دودھ اسی چو چکے ہیں دودھ استعمال کر چکے ہیں نانے بیگانیاں بکریاں نے نبی پاک علیہ السلام فرماندے نے بلال چل تو سانو انج دی بکری دے جنہیں دودھ کدی نہیں دیتا انج دی کوئی بکری سانو دے دے جڑی دودھ نہیں دیندی اللہ اکبر اللہ رحمتاں کرے گا دودھ اللہ عطا کر دے گا حضرت بلال فرماندے نے گل سن کے تعجب تے ضرور آیا مگر میں آکھیا چلو اصرار کر دینے تے مینوں این دے بات اندر کیڑا حرج ہے میں ایک بکری اگے کر دیتی جنہیں کدی دودھ نہیں سی دیتا مگر میرے پیغمبر نے رحمت والے ہاتھ اس بکری دی کمر تے پھیرے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر ہے نہیں جاننا واسطے رحمت بن کے آئے حضور نے برکت والے ہاتھ پھیرے نے بکری نے دودھ دینا شروع کر دیتا ہے حضرت بلال رضی اللہ تعالی فرماتے نے میں ویکھ کے تعجب اندر آیا حیران ہو گیا ایک ہی بنیا کہندے نے پہلے ہی نبی پاک دیاں گلاں سن کے حضرت عمار بن یاسر کولو میرے دل اندر اسلام دی جناب چنگاری ابھر چکی سی پھر جدوں نبی پاک دا معجزہ تک لیا میں مزید ایمان میرے دل جان لگ گیا اللہ اکبر تے اللہ دے نبی جدوں دودھ چو لیا نا محبوب فرماندے نے لے بلال دودھ اسی بھی پینے ہاں دودھ تو بھی ساڈے نال رل کے پی تے میں ہور بھی حیران ہو گیا ساڈے میرے جڑے آقا نے امیہ ہوری انہاں تے کدی بچیا کھانا بھی سانو نہیں دیتا تے اللہ دے نبی واقعی رب دے سچے نبی نے آپ بھی دودھ پیتا تے سانو بھی پلایا اللہ اکبر حضرت بلال متاثر ہو گئے اس بات تو دو گلاں دینے چاہیاں کہ جڑی بکری دودھ نہیں دیندی او دے کولوں دودھ نکلوا لینا اللہ دی رحمت دے نال اے اللہ دے نبی دا معجزہ ہے اے اللہ دے نبی دی ذات دے مرتیاب دے اتے ہی ہو سکتا ہے تے دوسری گل اے وے کہ اللہ دے نبی دا اخلاق ایڈا پیارا ہے میں غلام تے کالے رنگ والا غلام جدی نوکری کرنا اونے مینوں کدی چج نال نہیں کھانے دا پوچھیا جدی میں غلامی کرنا اونے کدی نہیں مینوں اپنا بچیا کھانا بھی دیتا تے اللہ دے نبی مینوں بھی دودھ پلایا تے آپ بھی نبی پاک نے دودھ پیتا اللہ اکبر حضرت بلال فرماندے میرے دل اندر ایمان آ گیا میں فیصلہ کر لیا اللہ دے نبی دا کلمہ پڑھنا ایمان لے آنا ہے اللہ اکبر لکھن والے سیرت دیاں کتاباں بڑی پیاری گل لکھی ہے محدث نے اللہ اکبر فرماندے نے او در نبی پاک بکری دا دودھ چوندے پیسن او بکری دا دودھ برتن وچ جا رہا سی اے دے ایمان بلال دے سینے وچ آ رہا سی اللہ اکبر سینے اندر ایمان راسک پہ آندا سی نبی پاک دا معجزہ ویکھ کے حیران ہوئے رحمتاں دی اوتھے چلدی نہرے کملی والا جتھے رکھدا پیرے
رحمتاں دی اوتھے چل دی نہرے کملی والا جتھے رکھدا پیرے میرے آقا جتھوں لنگنے جاندے خوشبوئاں دے اتھوں ہلیاں دے گیت گاندا سارا شہرے گیت گاندا سارا شہرے گیت گاندا سارا شہرے میرے آقا جتھے رکھ دے پیرے میرے آقا جتھے رکھ دے پیرے بلال سونے بلال اج ایک کمال تکیا نبی دا حسن و جمال تکیا بلال اج ایک کمال تکیا نبی دا حسن و جمال تکیا تک کے معجزہ ہویا فینے کملی والا جتھے رکھ دا پیرے اللہ اکبر دیتے بلال رضی اللہ تعالی ایمان لے کے آگے میرے نبی نے کلمہ پڑھا دیتا بلال مسلمان ہو گئے آقا فرماتے نے بلال میں ایک رب دی وحدانیت بیان کرنا اللہ اکبر میرے نبی سبق یاد کرا دیتا بلال کو سبق یاد رکھ اللہ احد اللہ ہی کوئی ہے ہوتا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں ود بھی نہیں سوا بھی نہیں یعوق بھی نہیں نصر بھی نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی پرنی والا نہ حجر والا نہ شجر والا نہ قبر والا پوری کائنات دا مالک اللہ پوری کائنات دا خالق اللہ پوری کائنات دا رازق اللہ پوری کائنات دا داتا اللہ اوے پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے میرے نبی نے پیغام سنا دیتا حضرت بلال رضی اللہ تعالی ایمان لے کے آگے حضرات محترم غور کرے آجے حضرت بلال جدوں آئے نا واپس تے بتانے واڑے میں چلے گے بتانے واڑے اندر تے ہوتے جا کے لات نو جناب لات نو کہن لگ گے منات نو کہن لگ گے لات اگر تیرے اندر طاقتاں تیمتا موجود نے تے میریاں گلاں دا جواب دے نہ لات بولے نہ منات بولے حضرت بلال غصے اندر آئے عقیدہ توحید جو آ گیا سینے اندر تے جڑا توحید واڑا ہوئے او دے کولو غیر اللہ برداشت نہیں ہوندے جدے دل وچ عقیدہ توحید آ جاوے او دے کولو شرک دے اڈے برداشت نہیں ہوندے حضرت بلال نے بتاں تے تھکنا شروع کر دیتا ایک غلام دی نظر پے گئی اونے جا کے جناب ابو جہل نو آکھیا ابو جہل مارے گیا برباد ہو گیا کی بنیا ابو جہل جاننے امیہ دا جڑا غلام بلال کالے رنگ والا اونے تے بتاں تے تھکنا شروع کر دیتا ہے او تھکی جاندا بتاں دے اوتے ابو جہل حیران ہو گیا کہاں بکا رہ گیا امیہ دے کول گیا امیہ پتہ لگ گئی اوے جڑا تیرے گھروں کھاندا تے تیرے گھر رہندا تے جڑا تیری نوکری کردا ہے جدی ماں بھی غلام جدا باپ بھی غلام تے آپ بھی غلام ہے تینوں پتہ لگ گئی اپنے بتاں دے منہ تے تھکی جاندا سی لات منات تے عزا دی نفی کیتی جاندا سی ایک رب دی وحدانیت پہ بیان کردا ہے اللہ احد دے نعرے پہ ماردا ہے امیہ کہندا لے میرے ہوندے انج کیویں ہوے میں چمڑی لا دیاں گا میں جسم دے ٹکڑے کر چھڑاں گا حضرت بلال نو بلایا گیا ہن گل سنن والی تے پلے بنن والی جے اللہ اکبر کھڑیاں دے پاسیو تے گردو دما تو آن والیو نکیاں نکیاں گلاں تے ڈھول جاندیو کدی مفاد پیچھے عقیدے چھڑ دیندیو کدی برادری پیچھے عقیدے چھڑ دیندیو کدی سجنا پیچھے عقیدے چھڑ دیندیو کدی پگاں پیچھے عقیدے چھڑ دیندیو کدی خاندان وچ ناکری رہندی تے اس گل تو عقیدے چھڑ دیندیو میرے بلال نو چودھریاں بلا لے آئے تے بلال نو پتہ ہے اے جننے بیٹھے نے بتاں دے پجاری نے انہاں نو میں جدوں عقیدہ توحید سنانا ہے انہاں مینوں مارنا ہے میں غلام میری ماں بھی غلام ہے میرا ابو بھی غلام ہے جائیداد ساڈے کول کوئی نہیں حضرت بلال کول چودھر کوئی نہیں غلام در غلام پھر بھی مکے والے جدوں پوچھیا بلال دسنا ہے گل ٹھیک ہے کہ تو لات منات تے عزا نو نہیں مندا تے رب دی وحدانیت بیان کرنا ہے تے حضرت
حضرت بلال مشرکین مکہ انہاں چوتراں دی مجلس دے اندر بھی اچھی دینے آواز نہ آکھیا اللہ احد، اللہ ہی کوئی ہے، میرا عقیدہ میرا ایمان ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ نے جدوں اپنا عقیدہ دس دیتا نا، انہاں حضرت بلال دے گل وچ ایک رسی پا دیتی ہے تے بچیاں دے ہتھی پھڑا دیتی ہے، انہاں میرے بلال نو کسٹنا شروع کر دیتا، انہاں میرے بلال نو مارنا شروع کر دیتا، انہاں میرے بلال نو پتھر مارے، انہاں میرے بلال نو تپدے جناب انگاریاں تے لٹایا، انہاں میرے بلال نو تپدے سہراواں اندر کسیٹیا، انہاں پتھراں تے میرے بلال نو سٹیا، انہاں پتھراں تے اللہ اکبر محدثین لکھدے نے اگر انہاں تے گوشت دے ٹکڑے سٹے جاندے تے او پھج جاندے، انہاں پتھراں تے حضرت بلال نو سٹیا، گل مک گئی ہے، میں درس دے کے تینوں گل مکانی ہے۔ اللہ اکبر، انج نبی پاک علیہ السلام تے یار بلال نو زمین تے لٹایا گیا تے سینے تے پاری پتھر رکھ دیتا گیا ہے تے بلال نو ماریا جا رہا ہے۔ کھڑیاں واڑیو، میرے نبی دے یار بلال دی استقامت نو میں کیوں نہ سلام آکھاں، کیوں نہ حضرت بلال حبشی دی عظمت نو سلام آکھاں۔ آج غم دے ویلے میریاں تیریاں اکھاں وچوں آنسو نکلدے نے، اج میرے بلال دے بدن تے جتنے زخم لگے انہاں وچوں خون دے آنسو جاری نے، خون دے آنسو پہ نکلدے نے، مگر میرا بلال عقیدہ توحید تے ڈٹیا ہویا۔ انہاں ظالماں میرے بلال نو اتنا ماریا کہ سارا جسم چھنی ہو گیا ہے، سارا جسم زخمی ہو گیا ہے تے امیہ سر تے تلوار لے کے کھڑو گیا۔ امیہ کہنے لگا بلال ہون دس نا تیرا مالک کون ہے؟ حضرت بلال کہندے نے اللہ احد، تے امیہ کہنے لگا بلال گل سن لے، ہاتھ میرے چ تلوار ہے، میں ہنے تیری جناب گردن کٹ دینی ہے، مان میرے لات نو، مان میرے منات نو، عزا دی پوجا کر، چل بلال سودا کر، اللہ نو ہی منی جا، لات نو ہی منی جا، منات نو ہی منی جا، عزا تے غبل نو ہی منی جا۔ آج سن لو کھڑیاں والیو، عقیدہ انو کہندے جے، ایمان انو کہندے جے، مفادات دی خاطر وک جان والیو، تکیاں تے ایمان دا سودا کرن والیو، میرے بلال دے سر تے دشمن تلوار لے کے کھڑوتا سی، بلال زمین تے لیٹے ہے، تصور آپ دی دنیا اندر تے سینے تے پاری پتھر، حضرت بلال دی کمر تھلے انگارے، انہاں انگاریاں نو پانی نہیں بجھاندا، انہاں انگاریاں نو ہواواں نہیں بجھاندیاں، میرے بلال دی چربی پگل پگل کے انگاریاں تے آندی ہے تے بلال اپنے وجود دی ساری قوت جمع کر کے پیاندے نے، اوے امیہ تو میری جان میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے، پھر بھی بلال دی زبان وچوں آواز آئے گی اللہ احد، اللہ ہی کوئی ہے۔ ایویں نہیں اللہ نے جنت وچ بلال دے قدماں دی آوازاں پہنچائیاں، عقیدہ توحید تے ڈٹ گیا سی میرا بلال، اللہ نے تاں آوازاں پہنچائیاں۔ گل موکی میں محبت دا ترانہ بولاں، گل ختم کرا۔ اللہ اکبر، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوتے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر دور دا کون غور پیا، دور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، دور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تک آئے، کالے رنگ وچ جمال تک آئے، حبشہ دا ایک لال تک آئے، کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے، کلمہ چھڑ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے، کلمہ نہیں چھڑنا اے بلال کیا، او تسی بیک لو اپنا دل لا کے، رب نے رنگ بلال دا بنڈ چھڑیا، ہر سونے مکھڑے تے دل لا کے، کالے رنگ وچ جمال
شمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے سونا جس نے بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون ہور پیا ٹردا اے او زمینی اتے جنتاں دے وچ شور پیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون فقیران آئے صدا کر چلے صدا خوش ماشاءاللہ